السلام علیکم، کی حال ہے جی؟ ٹھیک، امید کری نا ٹھیک ہو سو خری نہ رسو. میں ملک تصور عباس تے تو میرا یوٹیوب چینل لے دے پیو. اے جوڑا ہے کبوتراں دا سلیٹ ہے کبوتر ہیں تے اے انہاں دا آپا تے پیار اج تھوں دکھائیں دے پے کہ ایک دوسرے نال کتنا پیار کرے نے. اے ایک دوجے نو جتھا چھڑے سو ایک دوجے کول میں منٹ سیکنڈ تے چاہ ویندے بھاویں تو ہتھ ہی نہ پی کھڑے ہو سو نا تے کبوتر کبوتری دے کے تھوڑے ہتھ تے آ بس. ویسے ماشاءاللہ انہاں ٹرین بھی کیتے ہن کافی سکھائے ہن تے ہن تساں اے ویڈیو پوری دیکھنی انشاءاللہ. ویڈیو بڑی مزیدار ہو سی، دلچسپ ہو سی، ویڈیو تھانوں مزہ کرے سی، ویڈیو کٹ نہیں کرنی. اے ہن میں ایتھے نپوئے تے دوجے والا پرو چھڑے سن. چلو بھائی تساں اے نپ ونجو تے اودو چھوڑو. ये देखो हूँ इन्हों का प्यार कबूतर मेरे उत्ते बैठा है. मैं उदय सं वाला दोबारे या बस